بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاڈا ویر ضمیر حسین تے اج دا ولاگ آپاں شروع کرنے آں۔ اللہ خیر کرے، اللہ تعالیٰ خیریت نال رکھے۔ تے آ ڈیرے آئے آں، گڈی کڈھی، گڈی بڑی گندی ہوئی، ایہنوں اج آپاں سروس سروس وی کرنی۔ تے ایتھے سعید نوں ویکھ لینے آں، ٹلی نوں وی کی کرن ڈیا وا، اوہدا پتہ کر لینے آں۔ اس توں بعد جاواں گے، گڈی دھوواں گے تسلی نال۔ اج اوہنوں چنگی طرح صاف کراں تے میں اج آپ ہی دھوواں گا، ٹھیک ہے۔ توں ایہہ سوچ، ویڈیو بندی پئی۔ آہ جی ساڈی روہی دیاں گائیاں نیں، ویکھو ہاں ذرا۔ ایہہ اج کل اودھر روہی چوں ایتھے آئے ہوئے نیں، ایہہ وی نال کم دھروئی پھردے نیں پٹھیاں شٹھیاں۔ ٹھیک ہے۔ تے روہی چ نہیں گیا نا، روہی چ نہیں لے تے جاندے نیں۔ اگے تے روہی تے نہیں ہوندیاں نا اس موسم۔ تے ایس واری نہیں گیا نا۔ ہاں ہاں، ایس واری بس تھائیوں موجاں۔ ہور؟ ویڈیو۔ ہاں ہاں۔ ایہہ تھائیں رج رُج لیندیاں؟ ہاں۔ ہاں ہاں۔ تھائیں 33 چ بیٹھے نیں؟ ہاں۔ چلو۔ سعید مینوں لگدا پٹھے ٹلی صاحب وڈھ کے لے آئے نیں، ہن کترن ڈئے آ۔ کڈھی کھڑا دھوڑ۔ ٹھیک ٹھاک، شکر آ۔ تگڑے رہنے آ؟ آہو، کی پٹھے کترن ڈیا، باہر تے لیٹ کترن۔ ویرے، پانی لائی رکھیا، ہن میں کہیا میں پٹھے کتر لواں ویرے۔ اچھا، لیٹ نہیں آیا توں؟ آ لیٹ بہت ہو گیا میں۔ کی ہویا سی؟ پانی لایا سی نا، ہاں۔ پٹھے وڈھ کے میں رکھ گیا سی، میں کہیا پہلاں پانی لایا۔ اچھا، اچھا۔ ہن دیر ہوئی گئی آ۔ لو جی، آہ پٹھے جیہڑے نیں کتر لئے صحیح جیہڑے۔ ٹائم دیکھ لو تے بھائی ہناں نے پٹھے آہ دیکھ لو۔ آہ توڑی لئی کل جی، اپنی چنگی توڑی ویچ لئی سی تے آہ کوڑا جیہا لے آندا سی۔ دتھا لا لا، دتھا لا لا، پچھے نوں کی کری جانا توں؟ دتھا نہیں چلدا بھائی۔ کی ڈوڈا ہو گیا توں؟ زور نہیں لگدا؟ نا وی پٹھے کترے گئے بھائی۔ اچھا۔ ہاں جی۔ بہت کم اج ہو گیا، ہاں؟ اج بہت کم نبیڑیا۔ ہاں۔ آہ وی چڑھ گیا۔ اچھا۔ ہاں جی۔ پانی لایا سی فیر؟ پانی لایا۔ اچھا، اچھا۔ ایہہ پٹھے بھرنے سی، کنک توں ہن کی لاؤنا سی؟ کنک توں آخری پانی اسیں اگلی واری لا تا سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو ہن مال نوں پٹھے شٹھے پا لا تے ہاں جی۔ میں گڈی کڈھ کے لے آیا تے میں ہن گڈی دھونی اوتھے۔ تسیں کتھے دھونی گڈی؟ میں اوتھے گھر دھوؤں گا۔ گھر دھونی؟ آہو، پیپ لا کے نا۔ اوہدی چنگی طرح اوہدی صفائی کریں گڈی دی۔ اچھا جی۔ ہاں جی، تے سوہنی کر کے تسیں سروس، شیمپو لے لے، شیمپو۔ اچھا۔ اور جدوں کتے میں گائیاں نہاؤنی، میں شیمپو نال نہاؤنا۔ اچھا۔ گڈی شیمپو نال نہا، چمک مارو گی پوری۔ چلو شیمپو اج لا لینے آں، فیر تینوں لے کے وی جانا۔ آہو۔ شاپنگ کرن وی توں جانا گڈی تے۔ او کی کرنی، غریب بندے دی کاہدی شاپنگ ہوندی آ بھائی؟ ماڑے بندے دے ایہہ آ کوئی 1000، 800 دا سوٹ لے لاں گے۔ یار ماڑے تسیں کاہدے آ، چنگی بھلی نویں توڑی تسیں ویچ کے تے آہ دے، اے لے۔ بس کی کریے یار نا، او میں نا کی تینوں دساں، اگلی گل رہن دے، نہ ہی کھول اگلی گل۔ چلو توں نہ ہی کھولیں، ہیں؟ ہاں۔ تے توں فیر آ، میں دھو آواں گڈی۔ توں گڈی دھو آیا تے میں اللہ خیر کرے پٹھے پا کے تے اوتھے جانا وا، اللہ خیر کرے میں نہا دھو کے او تھوڑا جیہا کم کرنا، ہاں۔ کم کر کے میں دکان تے چلا جاؤں گا۔ اچھا۔ تے توں ایداں گڈی دھو کے اوتھے آ جائیں۔ دکان تے آ جائیں۔ چلے چلاں گے۔ چلو صحیح ہے، ٹھیک۔ او دے دینا تینوں وی پٹھے، صبر کر لا۔ لو جی، ہن آپاں گھر پہنچ گئے گڈی لے کے، تے ہن آپاں گڈی دھونی۔ کیوں اوئے لوٹو؟ ہاں جی۔ اج گڈی دی آپاں چنگی طرح سروس کرنی ہے۔ ہاں جی۔ صحیح ہے؟ ہو گیا۔ تے چنگی طرح صاف کرنی ہے اج۔ اچھا۔ آہو، دھو شو کے اوہنوں فیر چادر پا کے کھلار دیاں گے۔ کیونکہ رمضان شریف دا مہینہ، کم شم ہے کوئی نہیں۔ صحیح آ؟ اسیں کیہا گڈی دھو لئیے۔ ہاں۔ ویہلے پھردے آں۔ ہاں۔ ایتھے وی آ گیا۔ اوئے پچھلے چوہے جو کتھے آ گئے آ؟ اسیں ایتھے ہی آ گئے۔ اسیں ایتھے ہی آ گئے۔ چلو باہر، ہن میں گڈی دھون لگا۔ چلو گڈی دھون لگے۔ چلو۔ Hello guys. آہ بوہے دے اگے آپاں گڈی لائی اے تے ایہنوں ہن دھو کے تے انشاءاللہ کرنے آں۔ پہلاں ٹائر دھونے آ آپاں۔ چلو۔ گڈی دے۔ آہ دیکھ کنی مٹی اے۔ پانی نہ پا لئیں اُتے۔ اُتے شیمپو لاؤنا، شیمپو۔ ہاں۔ اوہ وٹ پے گیا، وٹ پے گیا۔ چل۔ اپنے کول کیہڑا گڈی دھپدی، دھوندے آں۔ اُتے دوبارہ پالش وی مارنی آ۔ دھو کے اس توں بعد اک واری صاف کر کے پالش بعد چ ماراں گے۔ ہاں۔ لے جی، ہن آپاں سرف لاؤنا۔ ہاں جی۔ سرف نہیں بلکہ شیمپو لاؤنا۔ شیمپو ہی لا لینے آں۔ صاف ہو جائے۔ ایہدے نال شائننگ آؤندی اے۔ سرف نال گڈی دھوئیے، شیمپو نال دھوئیے نا، تے گڈی دے چمک جاندی اے۔ چمک جاندی اے۔ صحیح اے۔ دیکھ لا۔ تہانوں تسی گڈی وکھا۔ آہ میٹ ویکھ لو تسی، کڈے گندے ہوئے پئے۔ چیک کرو تسی۔ ایہہ وی دھوندے اودھر ویکھ، مٹی مٹی۔ اوہ زیادہ ہوشیار بندے نیں تے فیر لتر کھا کے ہٹنا ہوندا، ہور کجھ نہیں۔ نہیں، نہیں، آپاں تاں تینوں پتہ اے۔ کی حال چاچا نوں لے جانا؟ اوہ چاچا کہندے فیر اوہ 75 والا آ گئی سی نا۔ ہاں۔ تے میں اک آئی سی۔ آہ ویکھ لو، ہن پوری پالش ماری۔ ڈبہ۔ آہ ہن پالش ماری آ۔ چل چلا، لائی آ۔ ہور۔ ایہہ یار، ہن پانی توں بعد آپاں ایہہ پالش مار کے تے تھوڑی گلی گلی تے پالش مار لئیے نا۔ ہاں، فیر صحیح ہوئے گا۔ فیر صاف سوکھی جی۔ ہاں۔ صحیح آ۔ ہن ایہہ نالے ہیں؟ تھوڑی سک وی جائے گی۔ آہو۔ تے نیانے کی کردے پھردے؟ تے نیانے پتہ نہیں کی لیندے ایتھے۔ چل۔ لو جی، گڈی تیار ہو گئی اے۔ گڈی آ لشک گئی، گڈی بالکل مکمل ہو گئی اے۔ آہ ٹلی کدھر منہ چکی پھردا؟ او السلام علیکم بھائی۔ او یار، توں مینوں کدوں دا کہہ کے آیا کہ میں آؤندا واں، ہن اوہناں میں پٹھے کترے، اوتھے تینوں اڈیک اڈیک کے رہ گیا، توں اوتھے ای بیٹھا۔ تینوں میں کہیا سی گڈی دھونی اے۔ لو، گڈی دھوتی۔ نہیں، گڈی دھوتی۔ لشکن ڈئی اے۔ گڈی تاں ماشاءاللہ سوہنی لشکا دتی اے۔ ہاں جی۔ تے اینا ٹائم لائی دا بھائی؟ او 20 منٹ لگے۔ لو، کر لو۔ لوکی گڈی 10 منٹاں چ سوہنی کر دیندے، ایہہ 20 منٹ لگے۔ آہو۔ تے 7 گھنٹے اوتھے بہہ بہہ کے تھک گئے اسیں۔ کتھے تھک گیا؟ اوتھے پھٹے تے بہہ بہہ کے، مینوں جتھے بہا کے آیا سی۔ توں لین گیا، تینوں میں کہیا سی پٹھے پا لئیں تے فیر توں مینوں کہیا نہیں میں تینوں جتی وی لے دوں گا تے کپڑے وی لے دوں گا۔ گڈی دھوتی اے، 2 دن توں 10 دن پہلاں فیر تینوں لے کے دیاں گے۔ لے، مینوں ہن لے دے، مڑ کے درزی نہیں ویہلے ہونے۔ کیوں نہیں ویہلے ہونے؟ ہن لے، درزیاں کول ٹائم نہیں ہوندا، کوئی کہندا چل چل ٹلی پھر چلے جا۔ درزی نہیں ویہلے ہونے۔ ہاں۔ درزیاں کول تسیں جتی لین جانا اوتھے؟ او نہیں بھائی، کپڑے نے لے کے دینے آ۔ اچھا۔ ہاں جی۔ مڑ کے اوہناں کول ٹائم لبھدا بھلا؟ نہیں، نہیں، ٹائم نہیں لبھدا۔ اوہ کہندا، جا جا پرے ٹلی، توں بڑا ٹائم لوایا۔ پٹھے پُٹھے پا، ایتھے آ گیا۔ او نہ، کوئی نہیں، آپاں مٹی سٹ دینی ایتھے، آپاں فیر پیلی لا دینی۔ ایویں توں مٹی سٹ دینی۔ پٹھے پُٹھے کوئی نہیں پاؤندا، پاؤندا، ایہہ پھردا ای رہندا سارا دن۔ لے تے میں کی آوارہ واں؟ ہور کی آ توں؟ ہر کوئی میرے تے گلاں بڑیاں کردا۔ لے ایہہ ویہلا پھردا رہندا۔ او تسیں مینوں جاپدے نہیں کتے ویکھ کے بئی میں ویہلا رہواں بھاویں جداں رہواں۔ او یار جا، توں جا کے کم کر، میں آ جانا فیر اوتھے لے آؤندے جتی۔ نہ بھائی نہ، توں نہیں آؤنا، توں کہنا فیر مینوں لارے لاؤنا روز۔ او نہیں لارے لاؤنا۔ آپاں تاں بھائی کپڑے لے کے دے، آپاں نے تاں تیرا بونٹ جیہا تے بہہ جانا ایتھے۔ یار توں ایہدا کیوں کباڑہ کرنا؟ جا چل جا، میں تاں پٹھے پُٹھے پا، میں آؤنا واں مگر۔ نہ بھائی۔ آ دے، ہاں فیر اوہ، آ دے۔ لو۔ آ دے۔ 7 گھنٹے گڈی لیاندی آ دے۔ تے فیر اوہی۔ چل بھائی، مینوں کپڑے لے کے دے۔ چل توں، میں آؤنا واں۔ میں چلدا واں، ہنے آئیں۔ چل۔ آ جانا مگر۔ بڑی سوہنی آہ وی مٹی لگی آ، وڈا کم آ چکیا۔ توں بڑے سوہنے پٹھے پائے۔ میں نہ جانا۔ چل چل جا، چل پا، آ جانا منہ چک کے۔ میں نہ جانا۔